نہیں پتا ہیگا۔ عوام نوں پتا لگ جاؤگا جدوں چاول بنوگا، عوام کھاؤگی، فیر کہوگی۔ اچھا، کی کہے گی؟ آہی کہوگی، بڑا اچھا جیہا۔ شاباش، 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 شاباش۔ پاکستان دا چاول سیوا رام۔ بہت فاسٹ نیں ماشاءاللہ نال، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نا رویشی کرنی ہیگی آ، اوس توں بعد جا کے جیہڑا جناب ایہدے چ بی۔ الحمدللہ جی۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال نیں؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ودھیا ہون گے۔ ماشاءاللہ نال اسیں اپنے کھڑے آں ڈیری فارم دے اتے، الحمدللہ، الحمدللہ نال۔ تے ساڈی ابتدا جیہڑی آ ایہناں مال دی خدمت کر کے ہی ہوندی اے کہ ایہناں نوں چارا شارا پاؤنا، سارا کم کرنا۔ تے پنڈ آلیاں دی ایہی شان ہوندی اے کہ اپنے بھینساں نوں، مجھاں نوں پٹھے شٹھے پانا، اوہناں دی خدمت کرنا۔ ایہہ پنڈ دی مال جانور جیہڑے ہوندے نیں نا، ایہہ پنڈ دی رونق وی ہوندے نیں ماشاءاللہ نال۔ تے ایہہ رونق دا اندازہ صرف ایہہ پنڈ دے رہن والے یا جیہڑے پنڈ چ رہے ہوئے نیں، اج کل شہری بابو جا کے بنے نیں، تے اوہناں نوں اندازہ ہو سکدا اے کہ ایہہ پنڈاں دیاں کی شاناں نیں، ایتھے the life style, ایتھے دی زندگی جیہڑی اے نا، اوہ کیہو جیہی اے۔ جنا چر تسیں اپنے جانوراں نوں چارہ نہیں پا لیندے، ایہناں دی خدمت نہیں نا کر لیندے، تے جیہڑا کسان اے نا، نہ اوہنوں صبح دا ناشتہ سکون دیندا اے، نہ دوپہر دی روٹی تے نہ رات دا کھانا، جنا چر ایہناں جانوراں دی ماشاءاللہ خدمت نہ کر لوے۔ ایہہ دیکھو ہن مال جیہڑا نا، اوہنے پٹھے شٹھے کھا لئے نیں تے ایہہ جگالی کردا پیا۔ ایہہ ویکھو، ایہہ جگالی کردا پیا ماشاءاللہ۔ ساریاں نے کھانا شانا اپنا کھا لیا ہیگا تے الحمدللہ نال۔ تے ایدھر دیکھو، ایہنے وی ددھ پی لیا ہیگا۔ ٹھیک اے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ بچہ دیکھو کڈا خوبصورت اے تے کڈا ودھیا ہیگا ماشاءاللہ نال۔ تے ایہدی تسیں قیمت دا نہیں اندازہ لگا سکدے کہ کنے۔ صرف پنڈ دے رہن والا بال یا بچہ یا زمیندار جیہڑا ویڈیو نوں دیکھے گا، اوہی اندازہ لگائے گا کہ ایہدی خوبصورتی دا، ایہناں چیزاں دا، ایہناں the price the, ایہناں دی قیمت دا عام بندے نوں جیہڑا نا اوہ پتا نہیں لگ سکدا۔ بھج گیا، بھج گیا، بھج گیا، بھج گیا۔ تے بڑی کوشش کیتی اے پکڑن دی، لیکن ببلو بھائی جیہڑا نا اوہ بہت فاسٹ نیں ماشاءاللہ نال، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ زندگی کرے۔ دیکھو بچے دی ماشاءاللہ ٹور دیکھو، ایہدی جھالر ویکھو تے ایہدیاں چیزاں ویکھو۔ ایس ٹائم کم سے کم ایہہ بچہ جیہڑا نا، ایہدی جیہڑی زیادہ قیمت نہیں ہیگی، بچے دی قیمت صرف 2 توں 2.5 لکھ روپے ہیگی اے۔ تے اگے ودھدے آں، اج دی ڈیلی روٹین تہاڈے نال شیئر کردے آں، باقی کی کی کم کر لینے۔ ایہہ ویکھو، ایہہ چھوٹے کٹے نیں، ایہہ مجھاں سوئیاں نیں 3-4 دن پہلے۔ تے اپنا ڈیری فارم جیہڑا نا، اوہدے وچ جیہڑا نا کم شم کردے پئے نیں تے پٹھے لے آندے نیں۔ پٹھے صبح صبح ہی وڈھ لیائی دے نیں تاکہ شام نوں جلدی جیہڑا نا دوپہر نوں بکریاں نوں چارہ پے جاوے تے جیہڑا اے نا مجھاں نوں وی پے جاوے۔ ایہہ ویکھو، پٹھے صبح صبح آ گئے نیں تے ایہہ مشین، ٹوکا مشین لگی ہوئی اے تے ایتھے ہن اسیں پٹھے کتردے ہیگے آں الحمدللہ نال۔ آہ لو جی، ایداں کتری دے نیں مال دے پٹھے، مال دے پٹھے کتردے ہیگے آ۔ صبح صبح the time ہیگا، ذرا کترے جان گے تے مال دی شام نوں نا پٹھے جیہڑے نا، اوہ اسیں پا دیاں گے۔ آہ چارہ بندا پیا اے، جدوں چارہ بن جائے گا تے فیر اسیں مال نوں پا دیاں گے۔ لائٹ نہ چلی جاوے کہ پاکستان لائٹ نہیں بچی۔ بند کر دے۔ لو جی، الحمدللہ پٹھے شٹھے ٹک لئے نیں تے ہن جیہڑا نا مال آنا سٹارٹ ہو گیا، کیونکہ مونجی دے سیزن تے یا چاولاں دے سیزن تے ایہدا وی نال کم شم کریدا ہیگا وا۔ تے ہن ایہہ ماشاءاللہ جیہڑا نا ایتھے زمیندار کسان بھائی جیہڑے آ نا، ایتھے آ کے سانوں مونجی دے جاندے نیں، جیہڑی اسیں خرید کردے آں۔ خرید کرن توں بعد ایہہ بوریاں دے وچ بھر لینے ہیگے آں۔ ایہہ بورے بھرے پئے نیں۔ اج گڈی دا مال جیہڑا نا ہو گیا الحمدللہ نال، آہ باہر پیا اے تے اج ہی لوڈ کرا کے جیہڑا نا اوہ فیکٹری بھیج دینا ہیگا۔ اس مونجی the rate اس دفعہ اینا نہیں ہیگا، کیونکہ صرف 3500، 3800، 4000 روپے تیکر چلدا پیا اے تے ایہہ توں ودھدا نہیں پیا ہیگا۔ تے کساناں دا بہت برا حال ہیگا۔ کساناں سمیت ساڈا وی برا حال اے۔ ساڈے کول وی جیہڑا نا زمین سیگی، اسیں وی اوتھے مونجی لائی سیگی۔ ہن اودھر لیبر لگی کھڑی آ، اوہ وی میں تہانوں دکھانا کہ اوہ کس طرح پیکنگ کردی پئی، کی کی کم کردی پئی اے لیبر، تے اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ تے جناب، دن نوں گرمی ہو جاندی اے تے رات نوں اج کل ٹھنڈ ہو جاندی اے، لیکن اج ہواواں کچھ کچھ چلدیاں پئیاں نیں۔ تے ایدھر وی جیہڑا نا سبزی اودھر وی کاشت ہو گئی اے، لیکن ایتھے جیہڑیاں نا ہور وٹاں اسیں بنانیاں نیں۔ ایہہ ویکھو، اوزار اسیں لے آندے، بھائی کچھ بنا گئے تے کچھ بنانیاں ہیگیاں نیں۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو، اسیں وٹاں کچھ بنا لئیاں ہیگیاں الحمدللہ نال، تے کچھ ایتھے جیہڑیاں بناؤنیاں ہیگیاں تے بنانے آں، تہانوں دسدے ہیگے آں۔ آ جاؤ فیر ساڈے نال جڑے رہو۔ بھائی پہلے بنا رہیا سی، ناشتہ کر آئے سیگے تے اوہناں نے بنا لئیاں ہیگیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال؟ ٹھیک ہے۔ ایہناں چ کی بیجنا اج؟ پیاز دی پنیری بیجنی۔ پیاز دی پنیری؟ اج گرمی آ، ہے نا؟ ہاں جی۔ لو جی، ایتھے ساڈے وڈے بھائی وی موجود نیں۔ ایہہ دیکھو کڈی بہترین تے خوبصورت ایہہ بنائی ہیگی ایہناں نے۔ بیج بیجنا ہیگا پیازاں دا تے اوہدے واسطے ایہدا لیول کردے پئے ہیگے زمین دا۔ زمین لیول ہو جاوے تے فیر جیہڑا اسیں ایتھے بی لاواں گے۔ کچھ بھاجی بنان گے، کچھ میں جیہڑی اے نا ایتھوں تیار کروں گا تے اوہنے مل کے اسیں بنا لاں گے ٹائم نال انشاءاللہ۔ ایہہ لو جی، بھاجی نوں میں کہیا بئی توں بن کیمرہ مین تے میں کوئی سیٹ کر لاں وٹاں۔ تے فیر اس توں بعد جیہڑا نا ایہدے چ پاواں گے اسیں بی۔ بی پان توں بعد جیہڑا نا ایہنوں ہلکا ہلکا پانی لانا ہیگا تے ایویں ایہدی بالکل جیہڑا نا رویشی کرنی ہیگی آ۔ اس توں بعد جا کے جیہڑا جناب ایہدے چ بی پئے گا تے فیر ہی کوئی کم سیٹ آئے گا۔ اگر ایہدا لیول نہ نا ہووے تے کم جیہڑا نا سارا خراب ہو جاندا اے۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست۔ ست اسیں بنا لئیاں نیں تے ایہناں نوں صرف لیول کرنا اے تے اس توں بعد ایہناں نوں چھٹا دے دینا اے۔ آہ دیکھو الحمدللہ نال ابو جی وی آ گئے نیں، چیک کرن گے۔ ہاں جی، دسو، صحیح بن گئیاں؟ ٹھیک اے، فرسٹ کلاس۔ لو جی، الحمدللہ نال ست اٹھ کیاریاں جیہڑیاں بن گئیاں نیں۔ ہن ٹیوب ویل چلاواں گے تے فیر ایہنوں لاواں گے پانی تے فیر اسیں بیج چھنڈ دینا۔ تے بھائی چھوٹا موٹا جیہڑا کم رہ گیا اوہ کردے پئے نیں۔ اسیں چلدے آں تے اج دی مزید ڈیلی روٹین تہاڈے نال شیئر کردے آں کہ اج باقی کی کم اے تے کار اے۔ تے کم کار کردے رہو۔ میں ہر دفعہ ایہی کہندا اے، بھاویں چھوٹا ہووے، وڈا ہووے، کم جدوں اپنا ہوئے گا نا تے اللہ تعالیٰ اوہدے چ برکت پائے گا انشاءاللہ نال۔ تے ہن چلدے آں، پٹھے شٹھے مال نوں پا لئے نیں، ٹھیک اے۔ تے باقی کم جیہڑیاں کیاریاں بن گئیاں، شہر وی جانا ہیگا۔ السلام علیکم، کیا حال اے؟ ٹھیک ای؟ تے باقی کم وی کرنا ہیگا۔ ہن مزید لیبر لگی ہوئی اے تے دیکھدے آں اوہ کی کم کردی پئی اے۔ جنا چر تسیں اپنے کم دے وچ آپ نہیں شامل، چاہے اوہ زمیندارے دا کم اے، اوہ مال دا کم اے، اوہ تہاڈا بزنس ہیگا اے، کوئی وی کم اے، تسیں آپ نہیں نا انوالو، تسیں آپ نہیں نا اپنے کپڑیاں نوں مٹی لاندے، تے اونا چر کوئی کامیابی نہیں ہیگی۔ تے تہاڈا بھرا پنجابی ببلو ولاگ، ناصر امین ولاگ، ناصر جیہڑا نا خود سارے کم کر لیندا الحمدللہ نال۔ تے ایتھے لگی ہوئی اے لیبر، ایہہ دیکھو ماشاءاللہ نال ٹریکٹر ٹرالی کھڑا اے۔ تے ایتھے ایہہ ویکھو، ایتھے پھولی دیندے پئے، مال جیہڑا نا سکاندے پئے ہیگے آ۔ ایہہ ویکھو، ایتھے جیہڑا لیبر کم کردی پئی اے الحمدللہ نال۔ گڈی لوڈ ہو جائے گی، تیار ہو جائے گی، مال نوں ہوا لگ جائے گی تے فیر جیہڑا نا اوہنوں کی کہندے، ایہنوں پیکنگ کراں گے۔ فی الحال ہلے گلا مال اے نا، ایہنوں سکاندے پئے ہیگے مال نوں۔ اس توں بعد جیہڑا نا باقی کم کراں گے۔ ساری ٹوٹلی جیہڑی ہیگی اے نا، ایہہ مونجی ہیگی آ تے ایہہ گلا مال سیگا، ایہنوں سکا کے مال چ شائننگ آ جائے گی تے فیر اس توں بعد جیہڑا نا فیکٹری والے نال یا کسے وی وپاری نال، بروکر نال جیہڑا نا اوہ الحمدللہ نال جیہڑا اوہ سودا ہوئے گا۔ ایہہ پیڑے اس واسطے بنائی دا اے کہ مال جیہڑا نا صحیح سک جاوے تے فیر صحیح مال جیہڑا فیکٹری نوں دئیے تاکہ ریٹ اچھا لگے۔ ایہہ ویکھو، لیبر ساری لگی پئی اے الحمدللہ نال، بھائی وی موجود ہیگا۔ شاباش، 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 جلدی کرو۔ اج گڈی لوڈ کرنی۔ ہو گیا، ہو گیا، ہو گیا۔ گڈی لوڈ کرنی۔ کوالٹی اچھی آ؟ کائنات چنگی، کائنات اچھی کوالٹی آ۔ اچھا۔ ہاں، ایہنوں سکا کے کوالٹی بنا کے تے چاول کھانا ایہناں دا۔ چاول کھانا اے؟ ہاں جی۔ کیہڑا؟ اچھی کوالٹی آ۔ اچھی کوالٹی۔ کائنات، کائنات جیہنوں کہندے نیں۔ اچھا، کائنات۔ ہاں جی۔ دس نا، عوام نوں نہیں پتہ ہیگا۔ عوام نوں پتہ لگ جاؤگا جدوں چاول بنوگا، عوام کھاؤگی، فیر کہوگی۔ اچھا، کی کہے گی؟ آہی کہوگی، بڑا اچھا۔ شاباش، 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 شاباش۔ پاکستان دا چاول سیوا رام موزا۔ آخر پاکستان دا جیہڑا توں ناں لیا نا، دل خوش کر دتا اے۔ شاباش جی، شاباش، شاباش۔ ہاں جی۔ جیہڑے سامنے چاچا جی آ رہے نیں، پچھلے 50 سال توں جیہڑا نا سائیکل چلا رہے نیں تے ماشاءاللہ بڑے فٹ نیں۔ تے تسی موٹر سائیکل چھڈو تے سائیکل چلاؤ۔ کی حال اے جی؟ ٹھیک او؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، ہن اسی جیہڑا نا اپنی دھیاں نوں نال لینا اے، فیکٹری جانا اے، اوتھے تھوڑا جیہا کم اے تے کم شم اسی اپنا مکا لیا ہیگا۔ پنڈ والے جیہڑا جگہ اے، اوتھے نہیں نہانا، کیونکہ کپڑے جیہڑے ہالے ہور رسے، مٹی گھٹا پینا، روڈ بندی پئی اے۔ فیر فیکٹری جاواں گے، فیکٹریوں چاولاں دا اک بورا لینا اے، لے کے تے فیر شہراں نوں جاواں گے، اوتھے نہاواں گے تے فیر اپنی آڑھت تے الحمدللہ نال۔ تے جیہڑی بجائی کرنی آ تے اس واسطے بی نوں ہوا لوا کے، فریش بی کر کے تے فیر جیہڑی آ اوہ گندم دی جیہڑی اے نا بجائی کرنی ہیگی آ۔ خوبصورت بیوٹی دے وچ جیہڑی خوبصورتی تہانوں نظر آ رہی پنڈ دی نا، اوہدے وچ اسی ایتھے کچن جیہڑا نا اوہ بنانا اے۔ پہلے بنایا سی لیکن اوہ ڈھٹھ گیا، ہن ایہدی دوبارہ لپائی کراں گے۔ مٹی جیہڑی آ سٹوا لئی ہیگی الحمدللہ نال، خود سٹی ہیگی آ تے ہن اسی ایہدے توڑی مکس کر کے سارا کجھ کراں گے تے ایتھے کدی کتے چھوٹی موٹی جیہڑی خوبصورت جیہی محفل اپنے والدین واسطے، اپنی فیملی واسطے نا ایتھے کریا کراں گے الحمدللہ نال۔ ایدھر ٹیوب ویل اے تے ایدھر ماشاءاللہ، سبحان اللہ، تے ساڈے رب نے جیہڑیاں سانوں رحمتاں دتیاں نیں تے پنڈ دی خوبصورتی دتی اے تے ماشاءاللہ کڈی پیاری لگدی پئی اے۔ تے ایتھے اس بیوٹیفل ویو، بیوٹیفل منظر دے وچ جیہڑا تہانوں چاروں طرف جیہڑا نا نظر آندا پیا ہیگا تے ایدھر چاولاں دی فصل اے، ایدھر سبزیاں نیں، ہریالی اے ماشاءاللہ، ایدھر وی ہریالی اے تے ٹیوب ویل اے۔ تے ایتھے اسی جدوں ککنگ کریا کراں گے، اوہدا لطف ہی ہور ہوئے گا۔ لیکن جدوں اپنے والدین نال بہہ کے اسی اوہ پارٹی، اوہ چیزاں انجوائے کراں گے اس خوبصورت ویو دے وچ، تے اوہدا جیہڑا لطف اے ہور ہی دوبالا ہو جائے گا انشاءاللہ۔ اچھا جی، ایتھے لیپے واسطے اسی جیہڑا نا توڑی لے رہے آں پرانی، ایہنوں مکس کراں گے اوہدے وچ تے فیر انشاءاللہ اک چلھا وی بنانا ہیگا وا تے اوہدے واسطے سانوں اک بالٹی درکار ہوئے گی۔ تے ایہہ جیہڑا توڑی لے کے جاواں گے تے اوہدے وچ مکس کراں گے تے مکس کر کے اسی پانی پا داں گے انشاءاللہ۔ چلھے the design دساں گا، اوہ۔ چلھے دا کیہڑا ڈیزائن بنانا اے؟ توں ہی بنا کے دینا اے۔ ڈیزائن دساں گا، دکھاؤں گا تینوں۔ چلو ٹھیک ہو گیا جی، وعدہ ہو گیا۔ ایہہ لو جناب، الحمدللہ نال مٹی لے کے اوہدے وچ توڑی مکس کر لئی اے، پانی لے آندا، ہن ایہنوں بھے دینا اے۔ اک دن ایہہ بھجی رہے گی، اس توں بعد ایتھے لپائی وی کراں گے انشاءاللہ تے چلھا وی بنانا اے تے فیر ککنگ وی کرنی اے اس بہترین ویو دے وچ انشاءاللہ۔ تے پنڈ دے رہن آلیاں دی دیکھ لو کنی ٹف روٹین رہندی اے تے اک یوٹیوبر دی، اک ولاگ بنان آلے دی ہر کم کرنا اے، مجھاں نوں پٹھے وی پانے، دھاراں وی کڈھنیاں، کاروبار وی کرنا اے تے یوٹیوب لئی ویڈیو وی بنانی ہوندی اے الحمدللہ نال۔ تے جناب، تہاڈی سپورٹ دی، تہاڈی محبت دی بہت زیادہ ضرورت اے تے میں امید کردا کہ تسی ساڈے چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کرن گے انشاءاللہ نال۔ لو جناب، الحمدللہ پانی شانی پا کے ایہنوں ریڈی کر دتا اے تے ایہہ ہن اک دن چ ایہہ ریڈی ہو جائے گی، فیر انشاءاللہ لپائی کراں گے۔ تے ساڈے نال جڑے رہو، ساڈے چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو جنا ہو سکدا اے اپنے ریلیٹو، دوست، تاکہ تہانوں پنڈ دی جیہڑی لائف اے، پنڈ دیاں چیزاں نیں، مائی ڈیلی روٹین ولاگ نیں، ٹریولنگ ولاگ نیں، انشاءاللہ پروگرام بنا رہے آں کہ چولستان دے علاقہ جیہڑا روہی کہندے نیں، اوہ وی تہانوں روہی دا علاقہ تہاڈے نال انشاءاللہ اسیں جیہڑیاں ویڈیوز نیں اوہ تہاڈے نال شیئر کراں گے۔ اسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت۔ اللہ نگہبان۔